چند دن پہلے دی بات ہے، منڈی بہودین ضلع دے اندر ایک پنڈ ہے، اس پنڈ دے اندر ایک مسجد دے اندر ایک مولوی صاحب اذان پڑھ رہے سن۔ ایک ظالم نے اذان پڑھدیاں اذان تے بانگ دیندیاں مسجد وچ ہی قتل کر چھڈیا ہوئے، مسجد وچ ہی قتل کر چھڈیا ہے۔ او یار پہلے بندیاں دے سن کہ جنی بھی دشمنی، حالانکہ دشمنی بھی کوئی نہیں ہے، رولا بھی کوئی نہیں ہے، کوئی آپس اندر درینہ خاندانی ایسی دشمنی گل ہی کوئی نہیں ہے نا۔ وہ پنڈ والے بندے آدھے نے انہیں پہلے بھی ایک دو مولوی کڈے سن، اے مولوی ٹھیک نہیں ہے، تے مسئلے غلط کر دے، تے اے کیوں پڑھ دیتے ہیں، کیوں پڑھ دے؟ اوے ظالما قاتلا، اللہ دے باخیا، اللہ دے قانون تے حداں توڑن والیا، اوے تیرا کم سی سمجھانا، تیرا فرض ادا ہو گیا۔ جے ہن کوئی پھر بھی جان بوجھ کے غلطی کرے تے او دا کام میں آپ جواب دیندا رہے گا۔ تینوں کنے کہ قانون ہاتھ اندر لے کے تے تلوار اٹھا کے تے مسجد دے وچ خون خرابہ کر دے تے قتل و غارت کر دے۔ اگے بندے جنی بھی دشمنی ہوندی سی، اگر بندہ قبرستان اندر چلا جاندا جنازے نال مل کے تے بندے نے سن کچھ نہیں کہنا، قبر اندر آ گیا ہے۔ تے جے بندہ سیتے وڑ جاندا بندیاں دے کچھ نہیں کہنا، اللہ دے گھر اندر آ گیا ہے۔ اس ظالم نے مسجد دے اندر بانگ دیندیاں جڑے ویلے اللہ اکبر اشہد اللہ الہ الا اللہ اشہد ان محمد رسول اللہ حی علی الصلاۃ جدوں پڑھے نا حی علی الفلاح، ایتھے اونے مسجد دے وچ سپیکر دے ہوتے ایتھے میراب دے کول پہلی صفاں دے وچ سامنے کھڑے ہوئے بانگ پڑھ دے حی علی الفلاح پڑھ دے، بندے نو خونو خون کر کے تے قتل کر چھڈیا ہے۔ صفاں بھریاں گئیاں ہیں، خونو خون مسجد ہو گئے۔ یار ظلم نہیں تے اور کیا ہے؟ ڈرو میرے رب دے کولو، کسے نال ظلم نہ کرو، کسے نال زیادتی نہ کرو، اللہ کسے شیطان دے جھانسے دے چکر اندر نہ آئے کرو، جذبات اندر ایویں نہ پھٹی گئے کرو، کسے دے چکے چکائے ایویں نہ چکی گئے کرو۔ غصہ لا تغضب غصہ نہ کریا کرو، غصہ نہ کریا کرو۔ غصے دے نال طلاقاں ہو جاندیاں نے، غصے دے نال قتل ہو جاندے نے، غصے دی وجہ تو تھانے بھرے پے نے، غصے دی وجہ تو عدالتاں بھریاں پیاں نے، غصے دی وجہ تو جیلاں بھریاں پیاں نے، غصے دی وجہ تو جنازے مکے پے نے، غصے دی وجہ تو شادیاں ختم ہویاں پیاں نے، غصے دی وجہ تو عیداں مکیاں پیاں نے، خوشی دی وجہ تو سلام دعا ختم ہو گئی ہے۔ لوگو میرے نبی نے فرمایا لا تغضب، غصہ نہ کریا کرو، غصہ شیطان والو ہویا کردا ہے، صبر کریا کرو، صبر رحمان والو ہویا کردا وے۔